ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ کلام مابین جوگی او سہتی کلام جوگی۔ گھر اپنے چا چوا کر کے، آکھ ناگنی وانگ کیوں شوکی ایں نی۔ نال جوگیاں مورچہ لایا ای، رجے جٹ وانگوں وڈی بوکی ایں نی۔ جدوں بنھ جھیڑے تھک ہوٹ رہی ایں، جا پنڈ دیاں رناں تے کوکی ایں نی۔ کڈھ گالیاں سنیہرا بیل باندی، گھن مولیاں اساں تے گھوکی ایں نی۔ بھلو بھلی جاں ڈٹھیو عاشقاں دی، وانگ کتیاں انت نوں چوکی ایں نی۔ وارث شاہ توں پچھ لے بندگی نوں، روح ساز کلبوت وچ پھوکی ایں نی۔ سہتی دی عاجزی۔ سانوں بخش اللہ دے نام میاں، ساتھوں بھلیاں ایہہ گناہ ہویا۔ کچا شیر پیتا بندہ سدا بھلا، دھروں آدموں بھلنا راہ ہویا۔ آدم بھل کے کنک نوں کھا بیٹھا، کڈھ جنتوں حکم فنا ہویا۔ شیطان استاد فرشتیاں دا، بھلا سجدیوں کبر دے راہ ہویا۔ اللہ سچ نبی برحق میاں، ایس قول دا رب گواہ ہویا۔ مڈھوں روح بھلا قول دے وڑیا، جثہ چھڈ کے انت فنا ہویا۔ کاروں بھل زکوٰۃ تھیں شوم ہویا، وارد اوس تے قہر الٰہ ہویا۔ بھل زکریے لئی پناہ ہیضم، آرے نال او چیر دو پھاہ ہویا۔ حضرت شیخ صنعان نے سور چارے، منصور فی الفور تباہ ہویا۔ عملاں باجھ درگاہ وچ پون پولے، لوکاں وچ میاں وارث شاہ ہویا۔ کلام جوگی۔ گھر پیکڑے بڑی ہوا تینوں، دتیو چھبیاں نال انگوٹھیاں دے۔ انت سچ دا سچ ہی نترے گا، کوئی دیس نہ وسدے جھوٹھیاں دے۔ جے توں ماریا اساں نے صبر کیتا، نہیں جاندا دا میں گھوٹھیاں دے۔ جٹی ہو فقیراں دے نال لڑی ایں، چھناں بھیڑے ہوئی نال ٹھوٹھیاں دے۔ اوڑک کھچ گھسیٹ کے لنگ گوڈے، آئیوں عشق دے راہ دھروٹھیاں دے۔ نال آکڑاں دے گلاں آکھدی سیں، سخن سنے نی جھوٹھیاں موٹھیاں دے۔ سانوں بولیاں مار کے ننددی سیں، منہ ڈٹھے ہوئی ٹکڑیاں جوٹھیاں دے۔ وارث شاہ فقیر نوں چھیڑدی سیں، ڈٹھو معجزے عشق دے لوٹھیاں دے۔ سہتی دی عاجزی۔ سانوں بخش گناہ تقصیر ساری، ساتھوں چنگ چنگیرڑے بھل گئے۔ بھائیاں عیب کی ڈٹھا سی یوسفے دا، سٹ کھوہ وچ اوس نوں جل گئے۔ یوسف بھل کے حسن دا مان کیتا، سوتر اٹیاں دے نال تل گئے۔ ولی بلعم باعور جیہے زہد کردے، اک گل توں بھل کے رل گئے۔ فقر مہر کردے عیباں والیاں تے، جدوں فضل دے جھولڑے جھل گئے۔ پھڑیا دامن پاک رسول والا، وارث شاہ دے عقدے کھل گئے۔ مقولہ شاعر۔ کرے جنہاں دیاں رب حمایتاں نی، حق تنہاں دا خوب معمول کیتا۔ جدوں مشرکاں آن سوال کیتا، تدوں چن دو کھن رسول کیتا۔ میتھوں سنی توں کملیے سہتیے نی، جھیڑا توں کیوں عرض تے طول کیتا۔ خاطر نبی دی سب تحقیق ہویا، اندر شان قرآن نزول کیتا۔ کڈھ پتھروں اٹھنی رب سچے، کرامات پیغمبری مول کیتا۔ وارث شاہ جاں کشف وکھا دتا، تدوں جٹی نے فقر قبول کیتا۔ سوال جوگی۔ پھریں زوم دی بھری تے سان چڑھی، آ ٹلیں نی منڈیے واسطہ ای۔ مینوں ساڑ کے عشق کباب کیتا، سڑ گیا اوں لنڈیے واسطہ ای۔ میں وی عشق پچھے مہیں چاریاں سن، ہتھ پکڑ کے کھنڈیے واسطہ ای۔ لیا ہیر نوں ترت مراد پاویں، کر لے درشنی ہنڈیے واسطہ ای۔ مرد مار مرکنیے جنگ بازے، مان متیے گنڈیے واسطہ ای۔ بخشی سب گناہ تقصیر تیری، لیا ہیر نوں نندیے واسطہ ای۔ کر کے متا فقیر نوں ماریو ای، ہیر سیال دیے جنڈیے واسطہ ای۔ کوئی ہور فساد جگاونا ای، انھی بھاریے منڈیے واسطہ ای۔ آکھیں مجھیاں دا چھیڑ دسدا اے، چل جھوٹیے کنڈیے واسطہ ای۔ تھوتھے ہڈ ہوئے وانگ چھولیاں دے، دکھ دے نہ سنڈیے واسطہ ای۔ بوٹا ہتھ دے نال جو لا دئیے، ہتھ نہ مرنڈیے واسطہ ای۔ وارث شاہ سمجھا جٹیٹڑی نوں، لاہ دلے دی گھنڈیے واسطہ ای۔ التجا سہتی۔ سہتی آکھدی جوگیا سنیں میتھوں، کراں صدق دے نال ارزوئیاں میں۔ تیرے کشف دی حب نے پا گھیرا، سائیاں رج کے موہیاں موہیاں میں۔ تیری حب دا اسانوں روگ اندر، باہروں جاپدی نویں نروئیاں میں۔ موتوا قبل ان تموتوا، گویا جیوندی جان ہی موئیاں میں۔ لڑی حب دے وچ تسبیح وانگوں، نال ہیر دے پکڑ پروئیاں میں۔ تینوں پھیر کدی نہ برا بولاں، بھل ویر دیاں چکیاں جوئیاں میں۔ ہیر سیال دا خاص پیغام لے کے، گھروں کیتیاں دوڑاں تے پوئیاں میں۔ تیری پاک زبان دے حکم کارن، قاصد ہوئی کے آن کھلوئیاں میں۔ گلاں دس کے ہیر نے درد بھریاں، پکڑ غماں دے بحر ڈبوئیاں میں۔ جو کجھ تسی فرماؤ سو جا آکھاں، تیرے حکم دی تابع ہوئیاں میں۔ ایس عشق میدان وچ نشر ہوئی، مونہوں لج دیاں لاہیاں لوئیاں میں۔ تیری حب دی چھری نے جوگیا وے، وانگ عید دے بکرے کوہیاں میں۔ گئیاں کوڑ حکایتاں بھل سبھے، نویاں اج کہانیاں چھوہیاں میں۔ پھیر کدی نہ مندڑا بولساں میں، سگوں کراں گی بہت نکوئیاں میں۔ پڑھیا سبق سلوک دا تد کولوں، باتاں ویر دیاں ساریاں کھوہیاں میں۔ بھلے کھان پکان دے سب دھندے، نہیں چٹیاں چاٹیاں ڈوئیاں میں۔ سنھن سب کھلوتیاں رنگدیاں نیں، ناہی مجھیاں بنھ کے چوئیاں میں۔ ایڈی تیرے خیال وچ محو ہوئی، بھلی لانیاں لاؤنا توئیاں میں۔ ساری رات میں اکھیاں وچ کڈھی، اک پلک نہ پلنگ تے سوئیاں میں۔ ایسی نیند اچاٹ ہو گئی ساڈی، سوئیاں اکھیاں گویا چبوئیاں میں۔ کھا روٹیاں باغ وچ رکھ ڈیرا، لے کے ہیر نوں حاضر ہوئیاں میں۔ وارث شاہ دے معجزے صاف کیتی، نہیں مڈھ دی وڈی بدخوئیاں میں۔